لو جی، کیزا گیا دتا ایمبر رانی نوں۔ ایمبر رانی ماشاءاللہ فٹ آ بالکل۔ ہن کل تے سانوں ایہنے ڈرا ای دتا سی بہت زیادہ، اک واری پریشان ہو گیا میں تے آؤندا ای۔ ہیں؟ جٹو تے علی چڑھن واسطے۔ لو جی، دو بندے امیدوار آ، کیہڑا پہلے چڑھے گا؟ نا، برفی آ ایہدی بننی۔ اچھا، برفی بننی آ۔ وقار تے میں نہیں سی لگی اک واری بناؤن۔ آہو، جدوں تسیں مشین خراب کیتی سی، مینوں چیتا وا۔ دعا کر اج نہ ہووے۔ اچھا، اج وی ہلے وی کرنا ایہہ کم؟ ہاں۔ بےبے، میری گل سنو۔ ہاں۔ ہیلو۔ ہاں۔ ایداں ای کٹ کٹ دے، اوہنوں کھا لینا اوہنے۔ اچھا، ہن کنڈی چ مرچاں والی چ؟ مرچاں والی چ کٹ دے، نواں نہ کارا کر دیو وی مشین دا آپاں جے جواڑ ہو جاوے۔ جٹو دا پھڑن دا طریقہ ہے۔ بس ٹھیک ہے، رہن دے، لے نہ چھیڑ۔ اوہ وڑ گئیاں، پرے ہو جا۔ چلو وچ منڈیو۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ دھپ لگی آ انتاں دی۔ کہ دھپ ہے اج جیہڑی نا بڑی سوہنی لگی ہوئی آ، ماحول چال بڑا سوہنا لگدا پیا وا۔ تھوڑی تھوڑی چبھن والی ہوئی ہوئی آ۔ ٹھنڈ جیہڑی آ تھوڑی جیویں شدت کہہ لو وی تھوڑی جیہی گئی آ گھٹ۔ تے کم کار تہانوں دکھاؤندے آں۔ ولاگ ہو گیا سٹارٹ، تھوڑا جیہا اج لیٹ سٹارٹ کیتا وا۔ مطلب اگے زیادہ مارننگ سٹارٹ کر دئی دا وا، لیکن اج تھوڑا لیٹ سٹارٹ ہو گیا وا۔ ٹھیک ہے، پٹھے جیہڑے آ اوہ اپنے گئے آ پے۔ ٹھیک آ، علی آ گیا اج ماشاءاللہ موٹا، تے پٹھے دتے اوہنے پا پئی ساڈے آؤن، مطلب کرن توں وی پہلاں وی اوہنے پٹھے پا تے آ، کم گیا نبڑ۔ تے ایدھر منڈیاں نے یار کل جگاڑ لایا سی، میں کہیا تہانوں جگاڑ ای پہلاں وکھائیے کہ لو جی کرو چیک۔ آ اوہناں نے نا بنا تا اس طرح کہ نا اک لا تے آ بانس توڑ تک، بانس تاں لائے آ۔ ہیں؟ ہلے نہیں لگا؟ یار میں ہن دسنا تے ہیگا نا۔ کیوں وی؟ میں دسنا کہ نہیں دسنا؟ دسنا۔ تے بس فیر میں ہلے وکھایا کہ یار میں شروع کیتا ولاگ، میں کہیا ہلے میں وکھا دیواں کہ آ ایہناں نے جگاڑ لایا، تے ایہہ جگاڑ کی لایا، کداں لایا، اوہ پچھن لگا۔ پچھو۔ ایہہ کداں لایا وا؟ ایہہ جی پرانا نٹ سیگا۔ ہاں۔ گھرے پیا ہوندا سی۔ ہاں۔ تے کوئی کم دا نہیں آوے، تھلوں سارا پاٹا پیا۔ ٹھیک ہے یار، اسیں تہاڈے کول منگن نہیں لگے۔ توں تے ایہہ بھائی اسیں اودھروں ایں لا تا، ایدھروں ایدھر بنھ دینا، اک بانس کڈھ کے اودھروں بنھ دینا کس کے۔ ایہدا ریزن؟ ریزن ایہہ ٹپ جانی اتوں دی گانہہ۔ اچھا، مطلب توں ایہہ آپدے نے سیفٹی۔ ایدھروں کیمرہ کھولنا، ایدھروں کوئی شے ہونی نہیں وچ، ایہہ حساب ہونا۔ تاں کر کے ایہہ لایا وی نکلن نہ۔ تسیں مطلب آپدے ولاگنگ دا پکا پکا جگاڑ کر رہے آ۔ پہلاں پورا سیٹ اپ بناؤنا پیندا نا۔ اچھا، پہلاں پورا سیٹ اپ بناؤ گے۔ اک کم شروع کیتا، دوجا اوہ ویکھ، علی دا بنایا کھڈے چل گیا تھلے۔ او تیرا بے بیڑا تیرا، آ کھڈا ای لمک گیا وا۔ اوہ کڈا۔ السلام علیکم، کی حال چال جے؟ ٹھیک ہو؟ نہیں، آ تہاڈے منحوس ہتھ لگے کل، تے اوہ بھا تا پٹھا۔ ایہہ اتے میں ایہدے تے لینٹر تاں نہیں پایا وی تسیں اتے چھالاں مارو جے۔ ایتھے تاں ایڈے ایڈے بانس پائے ہوئے۔ نہیں، نہیں، بانس نہیں پائے۔ مڑ ایہدی منیاد ہوندی ہے نا، کوئی ڈیٹ لکھی ہوندی ہے وی اینی دیر ایہہ کھڈا راہسی۔ اس توں بعد۔ ایہہ تیرے والا کھڈا 6 مہینے رہ سکدا۔ 6 مہینے نال تاں ڈھیر دن ہو گئے نے ایہنوں۔ او بھراوا، 6 مہینے توں ڈھیر نہیں دن ہوئے، مہینے 6 ای ہوئے آ۔ اصل دے وچ ایہدے وچ ککڑیاں پائیاں چھڈیاں نوں 6 مہینے آ، تے ککڑیاں کیہڑا اوتھے ٹپوسیاں ماردیاں وا؟ ہیں، ککڑیاں واسطے کھڈا ہوندا، تے اوہنے ای کاڑ نہیں کڈھی علی۔ او بھائی جان، ایہدی اینی کو ہائی ڈیٹنگ، ایہہ ہن فائرنگ ہو گیا۔ اوہ جیویں اوہ آیا اپنا راوی والا پل نہیں؟ ہاں۔ ایتھے انگریز دے دور وچ سنیا ہے لوکاں کولوں کہ اوہ گڈی چڑھاون لگا اوہدے تے۔ تے اس روکی گڈی تے اوہدی ڈیٹ ویکھی ختم ہوئی ہوئی راوی والے پل دی، ہاں۔ اپنے والے دی۔ تے اس گڈی نہ چڑھائی۔ ہاں۔ اوہ پتہ نہیں اوہنوں کدوں تک مر گیا، 100 سال، 2 سال، کنے سال ہو گئے اوہنوں، یا 20 سال ہو گئے، جنے وی ہو گئے۔ ہاں۔ تے پاکستانی ویکھ لو اتوں لگائی آؤندے، لگائی۔ اچھا، اوہدی ڈیٹ ایکسپائر آ؟ ایکسپائر ہے۔ وی اس آکھیا ایہہ کسے ٹائم ڈگ سکدا ہے۔ کیاں ایہنوں پتہ ہوسی۔ تے اوہ ویلا ہلے اوہ چلی جاندا۔ کوئی نواں بنایا؟ نہیں۔ تے ہن توں کہنا کی چاہ رہیا؟ توں اوہدی ریپیئرنگ کر لیندے نیں۔ ہن توں کہنا کی چاہ رہیا اس مقام تے؟ ایہدی ہن منیاد ختم ہون والی ہے۔ اللہ۔ ایہہ ہن چلی جانا، ایداں ای چلی جانا۔ ایہہ ایداں ای آ، ایہہ آپاں ایداں ای چلاونا۔ ایہہ میں انگریز دے حساب نال ڈیٹنگ کر کے نا فکس، ہاں۔ ایہہ تاں بنایا ای۔ وی ایہہ کدوں مرضی ڈگ جاوے۔ ہاں۔ ٹھیک آ، جٹو نے ککڑیاں رکھنیاں، اللہ معاف کرے۔ ہاں۔ 2-4 مہینے تک بس۔ اچھا، ہاں۔ اگلی ڈیٹ وی دس تی آ۔ ہن اگلی ڈیٹ بھاویں 2 سال کھڑا رہے، ہاں۔ تے بھاویں اک زمین ڈگیا پیا ہووے۔ ہاں، پر میرے ولوں کہ ڈیٹ ختم ہے جی۔ میرے ولوں ختم ہے ڈیٹ۔ میں ہاں، علی نے بنائے سی بھائی کھڈے، تہانوں ساریاں نوں پتہ، میں پہلاں وی دسیا سی، جیہڑے بندے اپنے ولاگ ویکھدے آ، اوہ اوہناں نوں پتہ وا کہ آہ کھڈے علی نے تے چشتی نے بنائے سی۔ تے ماشاءاللہ ڈیٹاں ایہدیاں واقعی ختم ہو گئیاں وا۔ آہ ذرا چیک کرو، آہ کرو چیک۔ اسیں پیسے اونے لائے سی جنے اسیں مستری نوں دینے سی۔ ہیں؟ تے غلطی ساڈی صرف آہ سی کہ میں مستری بہتے چنگے لا بیٹھا۔ ٹھیک اے، جیہڑے وی اینا چھوٹا کم پھڑدے سیگے وڈیاں کماں والے، چھوٹے کم نوں ذرا فیر اوہناں نے کیتا اچھی طرح تے اوہ مطلب اچھی طرح نہیں کیتا اوہناں نے، زیادہ سیریس نہیں لیا مستریاں نے۔ ہاں، مکان پائے ہن VIP ہن گے۔ ہاں۔ ہاں، تے بھائی خرچہ تھوڑا ہویا نا۔ اچھا، ایتھے خرچہ تھوڑا آیا؟ خرچہ تھوڑا۔ ایتھے 40 لکھ لانا سی۔ خرچہ زیادہ ہونا چاہیدا اے۔ توں کی چاہنا سی ایہدے اتے، کی لاؤندے؟ ایتھے جناب دے تھلے بیم بھریندا۔ ہاں۔ وچ 2 سوتر دا موٹا سریا پوندا۔ کھڈیاں چ؟ ہاں۔ ٹھیک اے۔ ٹھیک اے، وے دا ڈیمپ بنیندا۔ ہاں۔ بجری سیمنٹ نال۔ ہاں، ہاں۔ فیر جناب ایہنوں 2 دن دھپ لگدی، فیر اتوں ایہدی جناب والی 17 انچی دی کندھ چمدی۔ کنے دی؟ 17 انچی۔ 17 انچی۔ ایہہ کندھ دے اتے توں مڑ کے گدا وچھاؤنا ای، ہیں، سونا ای؟ 17 انچی دی کندھ چویندی۔ تے ڈیری فارم بناؤنا۔ تے اوئے یار، کوئی خدا دا خوف کھا، ایڈا ایڈا۔ سیمنٹ دا گل سن، سیمنٹ نال، کلی سیمنٹ نال۔ سیمنٹ ہوندا میپل۔ ہاں، ریتوں وی کائی۔ ہیلو، سیمنٹ ہوندا میپل۔ ایہنے سائیڈاں تے گتے لا کے سیمنٹ دیاں کندھاں، اٹاں اٹاں نہیں۔ ہاں، فیر مینوں دسیا وی ایہہ کدوں ڈگدے ہن۔ اللہ معاف کرے۔ گل پتہ کی اے، ایہہ گھاٹا ای گھاٹا، وادھا تے ہے کوئی نہیں ایتھے۔ جدوں گل کراں گے ایتھے گھاٹا ای گھاٹا۔ ماشاءاللہ۔ میرے والا، میری گل سن۔ ہاں۔ آپاں ایہنوں مٹی نال چنیا آئی یار۔ ہاں۔ اک اک تاں اٹ لائی ہوئی اے۔ آپاں کیہڑا مستری آسے؟ شکر آ من گیا۔ اوہ ہن ایویں ای اتے بانہہ پا کے بوتا لا چھڈیا۔ ہن ایہہ وی ایڈی جلدی ڈگدے نہیں ہن تے پتہ وی کوئی نہیں۔ پتہ وی کوئی نہیں۔ پتہ وی کوئی نہیں کدوں۔ ایہہ 2 مہینے گھٹسی۔ لو جی، ایہناں دی بنیاد جیہڑی آ مکی ہوئی آ کھڈیاں دی۔ ایہہ توں انگریز والی ہن گل کر۔ ہاں، ایہناں دا کوئی پتہ نہیں کہ کس ٹائم کی ہو جاوے۔ تے چودھری صاحب آپدے جو وی آ کٹے بچھے بال بچے بچا کے آپے ای۔ چلی جانا۔ ٹھیک اے۔ ایہنے وی چلی جانا۔ ایہہ نہ ہووے۔ ایہہ بھائی ساڈے ڈیرے تے بنیا چلی جانا، ایہدی کوئی بنیاد نہیں، ختم۔ ایہہ نہ ہووے کہ تے وی ادھروں منڈیاں نے ولاگ شروع کیتا، اگلے دن کہن، "او مائی گاڈ، اوہ کھڈے گر گئے۔" ہیں؟ کھڈے گر نہیں گیا، میری گل سن۔ ایہہ انج سی جدوں ایہدی کوئی اٹ آ ہن جیویں آ ڈگا کھڑا اے، ہاں، ہاں۔ اوہ دوبارہ اتے اٹاں شٹاں لا چھڈیاں۔ ہاں۔ اوہ اوویں کم صحیح اے، جیویں ہن پکی اوہ دوبارہ مڑ اتے کوئی شے پا دیندے، ہاں۔ کم ایویں ای چلی جاندا۔ چلو، اللہ خیر کرے۔ اوہ پرلے پاسیوں ٹٹا ہویا وا، اوتھوں ڈگ گیا وا تے خیر صلا۔ چلو، ایہدے اتے نہ لا دیو کوئی چیز منڈیو۔ ہیں؟ ایمبر دا ہتھ وی۔ ایمبر کھچدی آ وچوں پرلے پاسیوں، ہن کی کہندے آ؟ ہیں؟ اوہ سرکی سرکی کھچ لیندی ساری۔ چلو خیر صلا۔ لو جی، منڈیاں نے آہ چھڈ تے، باقی کبوتر چھڈ تے آ؟ ٹرکی؟ سارے چھڈے ہوئے آ۔ اوئے ایمبر، آ جا باہر۔ ٹھیک آ ہن بالکل ایہہ۔ ایہنوں قیضہ دیو۔ ایمبر رانی، ہاں وی جٹو راجا، کی حال آ؟ ٹھیک۔ اینوں کم نبڑ گیا؟ نبڑ گیا۔ سارا ای۔ اج تاں علی آ کے پٹھے پا تے اوہنے، ہیں؟ علی نے پٹھے پائے، توڑی تاں اسی لیانتی۔ اچھا۔ علی نے دو پنڈاں سیریاں لیانتیاں تے پٹھے چار پنڈاں سٹیاں ہوندا۔ نہیں، پٹھے چنگے پائے، ایویں پاگل نہ بن۔ پٹھے پائے، پا کے گوہا تے اسی چکیا۔ نہیں، اوہ تے تیرا کم آ نا۔ توڑی وی لیانتی سی۔ ماشاءاللہ، دن جٹو دا ہیگا اج آخری بھائی۔ ایہہ جٹو نے صبح چلے جانا وا۔ آخری نہیں آ۔ ہاں۔ اجے سویر دا پیا۔ سویر دا کدوں پیا وا؟ سویرے سوموار نہیں؟ اس والا کی نام آ، سائیکل ہی سوکل سیٹ کراؤنا۔ توں ایہہ سائیکل ہی پہلے کیوں نہیں سیٹ کراؤنا؟ ایہہ میری گل سن اک، چھٹیاں توں بعد تے چھٹیاں توں 2 دن پہلاں ایہہ چھٹی کرنا، ایہہ کوئی فرض آ؟ ایہہ کوئی ثواب لبھدا؟ ایہہ کچھ نہیں کہنا فیر اوہناں نے۔ اوہناں نے بڑا کچھ کہنا اے۔ سویرے تڑکے توں سکوٹر تے نہ جانا پوے تینوں، توں جانا اے صبح۔ میں تے چلا جانا، فیر تسی گوہا چکنا۔ اسی چک لاں گے، توں سکولے چل سویرے۔ لو جی، قیضہ گیا دتا ایمبر رانی نوں۔ ایمبر رانی ماشاءاللہ فٹ آ بالکل ہن۔ کل تے سانوں ایہنے ڈرا ای دتا سی بہت زیادہ، اک واری پریشان ہو گیا میں تے آؤندا ای۔ ہیں؟ جٹو تے علی چڑھن واسطے۔ لو جی، دو بندے امیدوار آ، کیہڑا پہلے چڑھے گا؟ اسی دوویں چڑھو۔ نہیں یار، جٹو چڑھ جا۔ چڑھ یار۔ اللہ معاف کرے۔ او جا پھرتی والے جھج کے بھج کے بہہ گیا۔ اودوں تاں بہہ گیا سی اتے اوہ کالی تے۔ اوہ کیہڑا ایہدے طرح دی آ، اوہ چنگی آ۔ ایہہ کی ماڑی آ؟ نہیں، ایہدیاں عادتاں بہت گندیاں۔ اوئے عادتاں نہیں گندیاں، تھوڑی جیہی تکھی آ بس۔ تکھ پونا ایہہ چ تھوڑا گھٹاؤ۔ کیوں؟ ایہدا بندہ کوئی بہن نہیں دؤ۔ میں پھڑدا، توں بہہ۔ یار اسی پھڑدے آں۔ نہیں، میں بہنا نہیں۔ اچھا میری گل سن، میری گل سن، ادھر آ، ارے آ۔ میں تینوں بہاؤنا تیز دے نال، ٹھیک اے؟ توں صرف اتے بہنا اے، آرام سکون دے نال، تے میں مڑ کے تینوں لاہ لینا۔ ایہنے ٹپ کے پراں مار۔ ایہہ بالکل نہیں ٹپدی، توں ایہدیاں زیادہ پھڑ لینیاں بس۔ نہیں، ایہنے پچھاں ہونا۔ ایویں پچھاں ہونا، اسی اگے نہیں کھڑے؟ جمپ مارنا ایہنے۔ نہیں، ایویں نہیں ماردی، بالکل جمپ نہیں ماردی۔ میں چڑھنا ہی نہیں۔ یار گل سن لا یار، تھوڑا جیہا دلیرا ہو، ٹھیک اے؟ بے عزتی نہ کرا ساڈی۔ سارے ویکھن والیاں نے کہنا جٹو اوداں تے بڑا دلیر بندا اے، ٹھیک اے؟ آہ گھوڑی والے معاملے دلیر نہیں ہیگا۔ نہیں، میں دلیر، گھوڑی تے چڑھ نہیں میں دلیر ہی نہیں۔ توں دلیر آ۔ نہیں، میں نہیں بہنا ایتھے۔ او گل سن، توں دلیر آ۔ اورا میرے لا کر ایہنوں، میں اتے چاڑھاں۔ ایڈا تسیں جنا مرضی مچھرا لو، میں نہیں مچھرنا۔ اوئے نہیں نہیں، اوئے ہٹ جا، ہٹ جا، نہیں نہیں۔ نہ، میری گل سن علی۔ علی اورا میری گل، حامی اورا میری گل۔ توں جا، توں لاگے تے جا، ارے آ۔ ہتھ پھیر۔ ارے آ، گل سن، لاگے جا، اوہدے ہتھ پھیر اوہنوں۔ کجھ کہندی لے۔ بس۔ اتے ہو لیا۔ پھڑی ہوئی اوہدیاں جا ایتھے۔ او میرے کول چھال نہیں ہونی سارے۔ میں تینوں دسدا، ایدھر آ، ارے آ، گل سن۔ سوکھا کم پتا کی آ؟ تے ایہدے نال اوہدے جیہڑے پیر دے اتے رکھ ہتھ۔ ایداں کریے آپاں۔ ہاں۔ ایتھے او پیرا۔ ہاں۔ اور اوہ پیرا تے بہنا۔ تے توں اوہدے ہتھ میں نا ایداں چاہیدا۔ او توں رہن دے، ڈرا نہ دیویں اوہنوں۔ جٹو توں نہیں اوہنے، ہیلو بھائی، اوہنے جٹو توں کجھ نہیں کرنا، ٹھیک آ؟ تیرے توں اوہنے کرنا اے۔ یار حد آ تیرے والی۔ یار تینوں اسیں بہاؤنا ای بہاؤنا وا۔ نہیں، ہجے 2 سالاں نوں۔ 2 سالاں نوں توں کتھے بہنا اے؟ ایہہ جدوں بڈھی ہو گئی آ نا اودوں۔ پھٹے مونہہ تے، بڈھی نہیں ہونی۔ 2 سالاں نوں کتھوں ہو جانی بھائی؟ 2 سالاں تے پوری جوان نہیں ہونی ایہہ۔ کنیاں سالاں نوں ہونی بڈھی؟ 10 سالاں۔ او 3 سالاں نوں تے ایہہ جا کے جوانی چ لگنی پراپر۔ ہجے نہیں جوانی چڑھی۔ ہجے کتھے جوانی ایہنوں؟ ہلے تے بچی آ۔ ہجے نویں نویں جوانی چڑھی۔ دیکھ، توں وی بچی، توں وی بچہ، اوہ وی بچی۔ چپ کر کے چڑھ جا۔ نہیں، اوہ بچی نہیں، اوہ وڈیاں توں وی تیز آ۔ او سامی اتے نہیں چڑھدا۔ نہیں، اوہ کیسا دتا ہویا وا، اوہنے بنھنی آ صرف ادھا گھنٹہ۔ چل، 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 چل۔ چل ایمبر، چل۔ چل، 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 چل۔ ہنب، ہنب، جٹو نوں بہائیے۔ سپیڈ، سپیڈ۔ شاباش۔ شاباش، شاباش، چل۔ چل، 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 بہت اچھے۔ چل، چل، میرا شیر بگا، چل، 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 چل۔ بھج، بھج، بھج۔ ہو رہیا، جٹو واسطے ہو رہیا بھائی۔ جٹو آ جا، جٹو آ جا۔ جٹو قیامت دی پہلی نوں وی جٹو ہنے بہوگا۔ ایہہ جٹو قیامت دی تاریخ تک نہیں بہنا۔ تیرے تک، تیرے واسطے ہنباؤن دا، اسیں ہن بہاؤنا ای بہاؤنا۔ کہندا ایہنوں پہلے ہنباؤ، ایہدا جیہڑی آ تلخی مارو، فیر میں بہنا اے۔ میں کہیا ہنے ہو جاندا، ٹینشن نہ لے۔ چل، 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 چل۔ چل شاباش، چل۔ چل، چل، چل میرا بگا، چل۔ چل، چل، چل۔ سک اسیں آپے اکٹھی کر لاں گے، آ جا۔ میں سارا کجھ اکٹھا کر دوں گا۔ چل کولے، سپیڈ مار۔ چل، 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 شاباش۔ جٹو، سویرے سکولے آ جا کے دسن والا بنیں گھوڑی تے بیٹھا سی۔ چھٹیاں ودھ جان گیاں، ڈگ پیا سی۔ چل، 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 شاباش، چل، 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 بہت اچھے۔ آ جا، آ جا جٹو، ہو گئی ہالی۔ چل، چل، چل۔ آ جٹو بہاؤنا ای ہر حال چ، جو مرضی ہو جاوے۔ اچھا، جٹو نے گھوڑی تے چڑھنا سی، پر جٹو نہیں چڑھیا۔ میں نا بناں اسپاڑ توں تے گدی گدی توں ایداں ای چڑھ گیا اتے، تے میں تے آپدے لبیڑ لئے کپڑے تے ایمبر وی لبڑ گئی۔ میں واڑ لئی اوہ کھالے چ، کھالے توں بہت چالو ہوندی، میں کوشش کردا نا وچ واڑاں۔ تے ہن میں ایہنوں تھوڑا تور کے لیایا تے پسینو پسینی ہوئی آ۔ میں کہیا جٹو، اتے تے نہیں بہنا، پر پسینہ تے توں ای سکاؤنا، تینوں ای سکاؤنا پینا ایہدا۔ لیا، لیا، ارے لیا، لاگے لیا۔ لو جی، ہاں، سک گیا تھوڑا۔ بس، بس، بس۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ سارے پیر جیہڑے نا کر لئے گھوڑی نے خراب، تھلوں ویکھو ایہدے پیر۔ حالت ویکھو، کھالے چ وڑ گئی تے جوں کھارو پٹیا ایہنے اوتھے۔ کل توں سی بیمار تھوڑی جیہی، تینوں تاں ڈھل سی۔ ایہہ گھاہ اسیں تیرے واسطے کھان واسطے نہیں لایا، سمجھ آ گئی نا؟ ایہہ اسیں بہن نوں لایا وا۔ کل تینوں کجھ نہیں سی کہنا وی چل کھا۔ اج نہیں ہے، توں ودھ گئی آ۔ کیوں جٹو؟ ایہنوں تور ماڑا جیہا ایہنوں۔ چل۔ چل، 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 جٹو لگام پھڑ لے نیڑیوں۔ چودھری صاحب اج چمکے آ پورے، عین ٹی سی والا کم ہویا پیا۔ تے ایدھر اسیں چھڈ دتا پانی لان آپدے نوں۔ ساڈا نا لان جاندا سی سکدا، تے میں کہیا یار ایہدے وچ پانی چھڈ دئیے۔ اج دھپ نکلی آ، ربی سببی اینی سوہنی رب نے کڈھی آ، تے پلیٹاں پئیاں چلدیاں، تے میں کہیا وی آہ کم تے کریے۔ کیوں جٹو؟ ہیں؟ ویکھ کی حالت ہے۔ اصل دے وچ اپنے مستری سی نا جدوں دے لگے ہوئے، تے اوہ سارا فوکس دھیان اوتھے رہندا۔ مستریاں نے ہن 10 کو دن رہ گیا۔ ہاں، کم 10 دناں دا رہ گیا۔ ہن نا پراپر دھپاں لگن لگ گئیاں، تھوڑا جیہا بجلی ٹک جاوے، لوڈ شیڈنگ دا تھوڑا پرابلم چل رہیا مہینہ۔ تے ہن سوچن ڈئے سی یار کہ فروری جیہڑی اے نا، فروری دے چڑھدے ای فروری نوں آپاں مستری دوبارہ چاچے ہوراں نوں کہنا وی آ کے کم جیہڑا ہیگا اوہ نبیڑ دیو۔ اس توں بعد فیر اگلے کم نوں پینا، کیونکہ باقی جیہڑا کم کار اوہ ماشاءاللہ تہانوں پتہ سارا ہو گیا وا۔ لیکن ہن ایشو سی تھوڑا جیہا دھنداں دا۔ دھنداں بہت زیادہ پیندیاں وچ، ٹھنڈ سی، اتوں بےبے ہنے بیمار ہو گیا سی۔ میں چاہندا سی چلو 10 دن جیہڑا 12 دن ریسٹ مل جاوے۔ سو اوہ اللہ رکھے خیر ہن مل گئی آ، مطلب ملدی پئی آ۔ تے چاچا ناصر سی اوہدے گھرے گیا، اوہ وی گھرے گیڑا مار مور آوے، فیر چاچے ہوناں نوں لاواں گے۔ تے اونی دیر میں کہیا وی آہ جیہڑا کم کار جیہڑا وگڑیا ہویا نا، خاص کر کے جیویں آہ سارا لان خراب ہویا پیا وا، تے اوہ ساری جگہ جیہڑی منی زو والی اوہ خراب آ۔ میں کہیا ایہہ کر لئیے۔ کیوں جٹو صاحب؟ ماڑی موٹی ٹھیک کرتی۔ نہیں، اوہ تاں تسیں آپدے حساب نوں کرن دے نا۔ نہیں۔ ہاں۔ اوہدا صفائی سفوئی کر یار، گند ماردے پئے آ۔ ہاں، چلو خیر صلا، کوئی نہیں۔ نہیں، ایہدی لوڑ کیہڑی ڈالن دی، اوہدے صاف ستھرا رکھو۔ چلو کوئی نہیں، آس رکھ میرا پت ایتھے۔ آپاں کاکو نوں اج لاؤنے پانی۔ ہاں۔ تے سویرے میں ہیگا گھرے۔ ہاں، اچھا۔ تے بالٹی چ پا کے نا چونا، ہاں۔ وائٹ سیمنٹ پیا وا، اوہ ساریاں اٹاں نوں مارنا۔ ضروری آ؟ ضروری آ۔ کیوں؟ اٹاں سدھیاں بدھیاں کر کے لاؤنیاں۔ ساریاں خراب ہوئیاں ہوئیاں نا اصل دے وچ۔ اوہ نہیں، تھوڑیاں جیہیاں ڈگیاں، میں لائی آ وا۔ ہاں۔ تے اج ایہہ وی سیٹ کر کے سارا لاؤن، اک واری دوبارہ رونق بنا دینی آ۔ اوہ اجے گند بہت وجا ایتھے سارے۔ اصل دے وچ اسیں ساری، تہانوں پتہ آ، جگہ آپاں کیتی سی صاف، لیکن ایہہ چیزاں جیویں خاکہ آ گیا، ریتو، بجری، سیمنٹ، اوہ فیر مستریاں دے کم کار دے وچ تہانوں پتہ اے سارا کجھ ہوندا ای۔ فیر اودوں سوچیا کہ یار اک واری نا ایہہ جیہڑا سارا کمپلیٹ ہو لوے کم، تے اس توں بعد ای صفائیاں والے پاسے آواں گے کہ رونق جیہڑی دوبارہ، جیویں آپاں تہانوں یاد آ ڈیرے دے اتے ماحول بنھیا سی، اوویں ای بنھاں گے۔ لیکن فیر وی شکر آ رب دا، سوہنا وا، لیکن تھوڑا جیہا صفائی ولوں کم ہو گیا خراب۔ آپاں اوہ وی ہن انشاءاللہ ہولی ہولی سیٹ کر دینا۔ تے جٹو، پانی رکھ دے، پیپ رکھ دے، ایہہ ایتھے نہ رکھ، اوہ پرلے ہتھ۔ پہلاں پرلا ایریا کور کر لا، فیر ارلے پاسے لا دینے، ٹھیک آ؟ ہاں، لان نوں اج سارے نوں انشاءاللہ پانی آپاں لا دینا۔ رکھ دے ایتھے میرا پت۔ او جی، ایدھر پٹھے کترن لگ پئے آ گھوڑی تے جھوٹے جھوٹے لے کے۔ جھوٹے تاں لے لئے آ، پٹھیاں دا وی چیتا بھل گیا سی۔ جھوٹے تاں لے لئے آ، پٹھیاں دا چیتا ای بھل گیا سی۔ چیتا تاں سی۔ جی، ایمبر رانی نوں پٹھے دتے پا تے باندریے تھلے نہ کیڑ پائے۔ میں بہتے آ، مینوں پتہ لگ گیا ایس گل دا، لیکن نہ میرا پت تھلے نہ کیڑ، ہیں؟ کھلارے تے کھلارا پایا بےبے، ہیں؟ ایہہ اج کی بندا پیا وا؟ میں حساب لا لیا، ریسو ریسی لگے آ۔ ہور اوہناں نے ریس پاتی تے ہن شروع ہو گئی ریس، ہن نہیں مکنی۔ ایہہ ہن اودوں تائیں نہیں مکنی جدوں تائیں سیال نہیں جاندا۔ اینڈ تک نہیں مکنی ہیگی۔ سیم کہندا وا بئی میں نہیں گجریلا کھانا۔ ہاں۔ میں نہیں پنیاں کھانیاں۔ اچھا، اوہنے کی کھانا؟ چنیاں دی دال بنا کے دے۔ چنیاں دی دال، چھولیاں دی ویسے دال ویسے بنا دیندی، روٹیاں کھا لیندا شام نوں۔ روٹی نا نہیں، ایہہ تے بنائی اے نا، برفی آ ایہدی بننی۔ اچھا، برفی بننی آ۔ وقار تے میں نہیں سی لگی اک واری بناؤن۔ آہو، جدوں تسیں مشین خراب کیتی سی، مینوں چیتا وا۔ دعا کر اج نہ ہووے۔ اچھا، اج وی ہلے وی کرنا ایہہ کم؟ ہاں۔ بےبے، میری گل سنو۔ ہاں۔ ہیلو۔ ہاں۔ ایداں ای کٹ کٹ دے، اوہنوں کھا لینا اوہنے۔ اچھا، ہن کونڈی چ مرچاں والی چ مرچاں والی چ کٹ دے، نواں نہ کارا کر دیو بئی مشین دا آپاں جے جواڑ ہو جاوے۔ لو جی، آ ایہدے وچ پایا کی کی، ماڑا دس دیو ساریاں نوں، تاکہ جے کسے نے بھائی گھرے بناؤنی ہووے تے۔ ایہدے وچ کجھ وی نہیں پایا ہویا، تسیں پاؤنا بھائی، کجھ وی نہ تسیں پایو۔ نہیں، تسیں سب کجھ پا سکدے آ۔ ساڈا منڈا کہندا دنداں چ آؤندے آ، میں بدام بدوم نہیں وچ پاؤنے۔ اچھا، بدام، اخروٹ، میوے، کجھ نہیں؟ ہاں، تسیں پاؤنا تے سب کجھ پا سکدے آ۔ ٹھیک آ، ایہہ چ اخروٹ پا سکدے آ، بدام پا سکدے آ، چنے بھجے پا ایہہ چ کی پایا ہن، ایہہ دسو تسیں۔ ایہہ چ صرف ددھ، رات کلو ددھ لے کے اوہدے وچ چنیاں دی دال بھیوں کے رکھ دتی۔ ٹھیک اے۔ پھل گئی۔ ہاں۔ اوہ وچ ماری چک کے۔ ہاں۔ تے اس توں بعد وچ ماریا 2-3 کلو ددھ چک کے۔ اوہ تے چک کے ماریا۔ ہاں، تے اوہ دتا سکا آپاں۔ اچھا، ہن ایہہ مطلب سکون، ہاں، ایہہ ہن پراپر سک جانا وا۔ تے پراپر سکا کے ٹھنڈا کر کے تے ایہنوں گرائنڈ کر لینا وا۔ تے آپس دی گل آ، میں آہ وی شے ویکھن ڈیا واں۔ ایہہ بنا لیا سی کسٹرڈ۔ اچھا، بہت اچھے۔ میں باہر ایمبر رانی دے پٹھے پُٹھے کتردا پھردا تے بےبے گھرے ریسپیاں تے ریسپیاں اج۔ اسیں ہن ایہدا کی ویٹ کریے، ایہہ تے باہر پھردا وا تے ہن اسیں جھٹ پچھوں آواز ماریے بئی آ جا، ولاگ بنا لا توں آپدا۔ نہیں، ولاگ تاں میں چل ہوندا وی جو بندا پیا، بندہ کہندا وی چل، بندہ وچ لے لیندا وا، بندہ وکھا دیندا وی بےبے چلھے تے کی اصل چ پکاؤندی پئی آ۔ چلھے تے ای آ، صبح دی ددھ۔ اوہی تاں میں اڈیکن ڈیا وی میں باہر آں تے بےبے ماشاءاللہ چلھے تے اج۔ چلھے تے رہنا شام تک۔ اچھا، اج اس توں بعد چاہ بناؤنی، اس توں بعد ہانڈی پکاؤنی، اس توں بعد روٹیاں پکاؤنیاں، شام ہو جانی۔ بس، تے دن نکے نکے۔ دن تاں گیا۔ بےبے ایویں نہیں مکدا، ساڈا تے منٹ نہیں لگدا مکن نوں۔ نہیں مکدا۔ ہاں، تسیں چلھے تے رہنا ہوندا۔ اچھا، ہن ایہنوں آپاں ہن بعد چ کی کرنا وا؟ ایہنوں آپاں تھوڑا جیہا ہور ایہنوں ددھ نوں سکا لینا وا۔ ٹھیک اے۔ سکا کے۔ ہاں۔ ایہنوں آپاں ٹھنڈا تھوڑا کر لینا۔ ٹھیک اے۔ اونی دیر دو کم کر لینے، میں چاہ بنا لینی تے ہانڈی پکا لینی۔ ایہہ ٹھنڈا ہو جانا، مڑ کے گرائنڈ کر کے تے ٹرے دے وچ پا دینا وا۔ ہاں۔ تے ذرا کو فریج چ رکھ دینا، مڑ کے کٹ کے برفی بن جانی اے جی۔ بس، اینا ای کم سی۔ اینا ای کم۔ لو جی، آہ برفی دی بھائی ریسپی آ تے تسیں آپدا ویکھ بولیو، جے تہانوں ودھیا لگے تسیں گھر چ بنا سکدے او۔ سیم اصل دے وچ ایہدے وچ نہیں پاؤندا، اوہنوں کی کہندے آ، بدام بدوم نہیں اوہ کھاندا، اوہ کہندا وی میں ایداں ای۔ اوہ کہندا 10 بدام اوداں چب لوں گا میں۔ ہاں۔ نال دے دیو مینوں چبن نوں، ایہدے وچ پائے جیہڑے اوہ نہیں مینوں پسند۔ اوہنے کہیا مٹھ بھر لوں گا بداماں دی پر وچ۔ نال، ہاں، برفی دے تے نال چب لوں گا، اوداں نہیں بس چنگے لگدے مینوں۔ تے نہ وچ کجھ پاؤنا وا، اس لئی کجھ وی نہیں پایا ہیگا۔ ایداں ای۔ آپاں سارا سامان کل ای سارا سٹتا سی وچ۔ آہو، کل ایہناں نے پنیاں دے وچ جیہڑیاں شیواں لدیاں، چودھری تے کہنا کو بھائی میرا اینے دا سامان آ، بھائی ضائع نہ کر دیو۔ ہیں؟ چلو، آپاں پنیاں کداں بناؤنیاں وے، ایہہ دسو۔ آپاں جے تسیں کھانیاں ہوئیاں تے بناواں گے، جدوں کھانیاں ای نئیں۔ بےبے، پنیاں تے کھانیاں ہوندیاں، السی دیاں پنیاں ای تے کھانیاں ہوندیاں۔ کل دیاں تے کھادیاں نئیں آپاں۔ آئیاں ہوئیاں اپنے گھرے؟ تے ہور؟ گوانڈھی دے کے گئے آ۔ ہاں، اوہ اوداں بھانڈا چکدے سی ایتھوں۔ اچھا، میں کہیا شاید بھانڈے وی اپنے سی تے ویہلے کر کے جاندے سی اوہ، کچھ پا کے جانا سی۔ نئیں، میں کہیا شاید وی گوانڈھی اوہدے کہن کوئی جٹو جیہا ہلکا ہویا، اوہنے ایداں ای چک لیا، بھائی میں نئیں دینا کچھ وی۔ ایڈا بھیڑا وی نئیں ہیگا۔ او بھائی، میں کدوں کہیا بھیڑا؟ جٹو دا دل بہت وڈا وا۔ تینوں پنیاں دے کے گیا وا تے توں کھائی نئیں۔ اچھا، مینوں پتا نئیں لگا۔ ہن چاہ تسیں دیو نا، فیر پنیاں کھانے آں۔ بس آہ 2 منٹ ہور وا۔ بس ٹھیک آ وی فیر تہانوں نا ایہدا اینڈ سین وی وکھاؤنے آں کہ ایہہ جدوں آپاں ایہنوں گرائنڈ کر کے کٹنگ شٹنگ کرنی آ تے برفی دی کی شیپ آئے گی، اوہ وی تہانوں دکھاؤنے آں۔ باقی چاہ پی کے تے نال پنیاں کھا لئیے جٹو والیاں۔ چلو چلو وی چلو۔ لو جی، پے گیا ریڑھا، گئے پٹھے وڈھے، ہیں، تے سورج آ گیا آ۔ اصل دے وچ بھائی پروہنے آ گئے سی، مہمان، اوہناں دے کولے بہہ گئے تے واہوا سارے لیٹ ہو گئے، وچ کافی زیادہ کم رہ گیا۔ تے سیم نے چھیتی چھیتی آہ وی پٹھے وڈھ لئے آ تے پٹھے لد کے اللہ دی سپرد ویسے ویہلے ہو جان گے۔ ابو دھاراں کڈھن لگے آ تے کم اپنے باقی سارے نبڑ گئے آ۔ ایمبر رانی نوں پٹھے اودوں پا تے سی، دوہری واری ہن فیر پاؤنے آں کتر کے پٹھے جداں ای آؤندے آ نا۔ تے باقی سارے جیہڑے ہن نا پرندے تے جانور جیہڑے سارے جٹو تاڑی جاندا وا۔ ہاں وی جٹو، تاڑی آ نا سارے، تاڑ دے، تاڑ دے سارے۔ آہ ویکھ لا بوہا، آہ کھول، ایدھر آ، پہلاں بوہا کھول۔ غلط پاسے وڑدے پئے، غلط پاسے وڑدے پئے، بوہا کھول۔ کھول دے، کھول دے، کھول دے۔ آہ جال چک دے۔ چلو بئی منڈیو، چلو اندر۔ ایدھر آ، ایدھر۔ چلو، چلو، شاباش، چلو، چلو، ایدھر۔ پرے ہو ایتھوں، ایدھر بوہے اگے آ۔ ککڑ کڈھ باہر۔ بس ٹھیک اے، بس، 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 بس۔ چلو بھائی، چلو، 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 چلو۔ منڈیو، چلو۔ جٹو دا پھڑن دا طریقہ ہے۔ بس ٹھیک اے، رہن دے، لے نا چھیڑ۔ اوہ وڑ گئیاں۔ پرے ہو جا۔ چلو وچ منڈیو۔ اوئے ادھر کو جانا ہے، ادھر کو۔ چلو اندر، چلو، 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 چلو۔ بس، چلو۔ جوڑ اک گئی تے ساریاں مگر۔ چل، اللہ دی سپرد۔ لو جی۔ اوہ باہر ویکھ، لگی ککڑ دے مگر ای۔ ایسی اوہ وی نا باندری آ۔ چلو، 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 چلو۔ جٹو، تھوڑے جیہے نا پٹھے، ہیلو، اینے کو لیا کے کھڈے چ سٹ دئیں خرگوشاں نوں۔ ہاں ٹھیک اے، چلو اندر چل۔ توں ہلے وی تنیا پھردا۔ چل شاباش اندر۔ چلو، چلو، چلو۔ چلو، چلو، لو جی، نبڑ گیا کم۔ کبوتراں دا وی تاڑ دے، خرگوشاں نوں اندر پٹھے پا دیویں تے بس ہو گیا کم۔ ایمبر نوں پٹھے پائے آ، کھرلی بھری ہوئی اے، بس ہن اندر پاؤنے آ بس اک واری۔ ہیں وی ایمبر؟ لو جی، لگ پئے لدن پٹھے، ہیں؟ نبیڑ دتا کم سارے دا سارا ای نبڑ گیا، بس اللہ رکھے خیر رہ گیا آہ ای۔ نا، نا۔ تے ہاں۔ بڑا پیا اے۔ نئیں، مطلب اس توں بعد تے گھوڑی نوں پاؤنے آ، اندر سک پاؤنا، اندر مال بنھنا۔ اوہ تے فیر رات دا نا، اوہ تاں تھوڑا جیہا ایس کم توں بعد نھیرے ہوئے والا کم آ نا۔ چلی جاندا۔ اوہ تاں چلی جانا وا۔ اوہ کی کہندے آ وی مال ڈنگر والا بندہ جیہڑا وا، اوہ ویہلا نئیں ہو سکدا، ٹھیک آ؟ اوہ دن رات اکو ای کم آ۔ تے باقی لو جی، ولاگ آپاں اج دا اینڈ کر دینے آں، کیونکہ ہن منڈیاں نے پٹھے وی چکا لئیے تے اس توں بعد باقی کم کار وی ہونے آ، ٹھیک آ؟ تے اج دے ولاگ چ دیو اجازتاں، بہت سارا دھیان رکھنا، آپدا رکھنا خیال تے دعاواں چ رکھنا سانوں یاد۔ تے باقی ایمبر واسطے دعا کر دیا کرو، کیونکہ اوہ ماشاءاللہ ہن ویسے فٹ آ، لیکن بیمار نہ ہووے، قسمے جان نکل گئی سی۔ تے اج ماشاءاللہ بڑا سوہنا تری آ، میں تور کے ویکھی آ، مطلب ہن ٹھیک آ الحمدللہ۔ تے باقی اج دا جیہڑا ولاگ آ، آپاں ایتھے ای اینڈ کردے آں۔ بہت سارا پیار، رسپیکٹ تے دعاواں۔ رب راکھا۔